میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دے کنا وچ رس نو ہے گول آقا دے پڑھا جملہ آقا دے قدمت چلنا ضروری ہے آقا دے قدمت چلنا ضروری ہے مدنی دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے سانو امتی تے در تے نہ رو سانو امتی دے در تے نہ رو انشاءاللہ انہاں ہر جانا نوٹ کریا جے پتہ لگ گیا انہاں کھنیاں تے بڑی ہے تسی انہاں تو جتنا ہے میرے مدنی دے میٹھے میٹھے بول دے کنا وچ رس نو ہے گول دے کنا وچ رس نو ہے گول سونا جدوں بولے قرآن بن جاندا والے تو ہوں کسور والے پتہ لگا آقا دیا ہائے ہائے سونا جب بولے پیار پیار سونا جب بولے قرآن بن جاتا ہے سونا جب بولے قرآن بن جاتا ہے جگ لئی دلیل برہان بن جاتا ہے جگ لئی دلیل برہان بن جاتا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول نہ میرے مدنی دے میٹھے میٹھے بول نہ دے کنا وچ رس نو ہے گول والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى عن الهوى